بسم اللہ الرحمن الرحیم عالم من اللہ ما لا تعلمون آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما صلاۃ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب خوشبو میں ساتھ لیے باد بہاری آئی کیونکہ حضرت یوسف علیہ السلام حضرت یعقوب علیہ السلام دیاں خوشبوواں دے تبادلے اور ملاقاتاں کے مرحلے خوشبو میں ساتھ لیے باد بہاری آئی دل نے یہ جان لیا دل نے یہ جان لیا ان کی سواری آئی دل نے یہ جان لیا ان کی سواری آئی فردوس سے بری سے یورا جان الوداع ہونے کو الوداع ہونے کو دل کی بے قراری آئی الوداع ہونے کو دل کی بے قراری اور صدمہ ہجر مٹا دنیا سے سارا صدمہ ہجر مٹا دنیا سے سارا سامنے آنکھوں کے جب وہ صورت پیاری آئی دل نے یہ جان لیا دل نے یہ جان لیا دل نے یہ جان لیا ان کی سواری اور جی رہا ہوں میں اسی آس پہ نازش کاش کہہ دے کوئی اٹھ چل تیری باری آئی کاش کہہ دے کوئی اٹھ چل تیری باری آئی خوشبو میں ساتھ لیے خوشبو میں ساتھ لیے ان کی سواری
دل نے یہ جان لیا ان کی سواری بحمد اللہ تعالی سیدنا یوسف کریم بن کریم بن کریم بن کریم علیہم الصلوات و تسلیم دا ذکر پاک دا جو 10واں جمعہ المبارک جدوں دوسری مرتبہ برادران یوسف باپ کے کولو بنیامین نو لے کے شاہ مصر دی بارگاہ پہنچے اور جناب بنیامین نے بحکم ربی جناب یوسف دے قرب دیدار دا شرف پایا تعارف ہوتا اور جناب یوسف علیہ السلام نے حکمت خداوندی دا ایک ہیلا اختیار کر کے جناب بنیامین کو رکھ لیا برادران یوسف نے آ کے باپ نے کیا ان بنا کا سرک تواڈے بیٹے نے چوری کی تھی سانو حقیقت حال دا نہیں پتا جو اساں ویکھیا تانوں دسیا آپ نے پھر شاہ مصر دے نام خط لکھیا کہ اسی جنہ دی آل اولاد نہ اسی چوریاں کرنے نہ چور پیدا کرنے نہ چوراں نو جمنے نہ خود چوریاں کرنے پھر مزید کچھ عرصہ گزریا جناب یعقوب علیہ السلام ہجرے یوسف چروندیاں وقت گزاریا اور پھر ایک دن فرمایا اپنے بیٹیاں یا بنی یذهبوا فتحسسوا من یوسف واخیہ ہم پترو جاؤ یوسف نو لبو عرصے بیت گئے ادھی صدی دے قریب زمانہ گزر گیا اینے سالاں دنیا دے نقشے بدل جان شہراں دے خد و خال تبدیل ہو جان جسماں دی شناخت ڈھل جاندی جوانیاں بڑھاپے بدل جاندی ادھی صدی پہلے ویکھیاں شکلاں یاد نہیں رہندیاں تے پھر فرمایا جاؤ ڈھونڈو یوسف تے نہ لوگ تاریخی جملہ فرمایا یہ نہ سمجھو جے کہ میں ویسے کہنا پیا جذبات وچ ولا تیسو من روح او میرے پترو اللہ دی رحمت نا امید نہ ہو جائے انہو لا ییس من روح اللہ الا القوم الکافرون فرمایا اللہ دی رحمت تو کافر نا امید ہوندے اللہ دی رحمت تو کافر نا امید ہوں گے اسی تے نبی تے پترو تسی نبیاں دی اولاد تہاڈا باپ نبی تہاڈا دادا نبی پردادا نبی تسی تے نیکاں دی اولاد ہو تسی اللہ دی رحمت تو نا امید نہ ہوئے ایتھے بہت بڑا تماشا ہے انہاں دے منہ تے جڑے کہندے نہیں یعقوب علیہ السلام نو پتہ نہیں سی اے سمجھ کے روندے رہے کہ یوسف نو بگیار کھا جائے یہ تے رب دی رحمت و مایوسی یہ آپ تو خود فرما چکے نے کافر مایوس ہوں گے وگرنہ ادھی صدی پہلے جدے بارے چ پتراں نے خون چ ڈبیا کرتا وکھا کے باپ نو روایا ہوئے کہ اے جے یوسف دا خون کرتے نو لگیا کھا گیا جے بگیار بھیڑیا سارا کچھ یوسف نو سارا کھا گیا تے ادھی صدی بعد آپ فرماندے نہیں اللہ دی رحمت تو نا امید نہ ہو جاؤ لبو جا کے تے پہلو یوسف دا ذکر کیتا پھر بھائی دا پتہ سی یوسف دا بھائی اوتھے ہی ہے جتھے یوسف عجب علم نہیں جاؤ لبو جاؤ ڈھونڈو جا کے اللہ دی رحمت نا امید نہ ہوئے جے انہو لا ییسو من روح اللہ الا
إلا القوم الكافرون. او پترو یہ کافران دا کام ہے اللہ دی رحمت نا امید ہونا. تسی تے نیکاں دی اولاد ہو جاؤ تیاری کر کے ہن تیسری مرتبہ چلے نے. تیسری مرتبہ چلے نے اوتھے ہی چلے نے جتھے پہلی مرتبہ گئے نے, اوتھے ہی جا رہے نے جتھے دوسری مرتبہ گئے نے. ہن تیسری مرتبہ پھر اوتھے چلے نے. ایویں نہیں چلے باپ دے بھیجیاں چلے نے, باپ دی رہنمائی نال چلے نے. پتہ چلیا جناب یعقوب جان دے نے جتھے پہلی وارا میرے پتر گئے نے یوسف اوتھے ہی ہے, جتھے دوسری وارا گئے نے یوسف اوتھے ہی ہے. ہن جتھے تیسری وار چلے نے اوتھے ہن پردے کھل جانے نے. فلما دخلوا علیہ. ہن تیسری مرتبہ یعقوب علیہ السلام دے صاحبزادے جدوں تاجدار مصر دے دربار وچ آئے, قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا فإن الله يجزي المتصدقين. ہوں جڑے جدائیاں دے پراگ کھلن لگے نے, پردے اٹھن لگے نے. ہوں تیسری مرتبہ, پہلی مرتبہ آئے سن تے ہور رنگ سی, دوسری مرتبہ آئے نے تے ہور رنگ سی, ہوں تیسری مرتبہ آئے نے تے ہوں عاجزی نال آئے نے, ہوں انکساری نال آئے نے, ہوں اعتراف کیتا ہے عاجزی دا. دربار یوسفی وچ کھڑے ہو کے ہاتھ بن کے کہندے نے یا ایھا العزیز, او مصر دے شہنشاہ تیرا دربار وسے. مسنا اہلنا مسنا و اہلنا الضر, اسی تنگ دستی دا شکار ہو گئے ہاں, سانو مشکلاں نے گھیرے گھت لینے, ساڈے بال بچے بھکھاں پھاکیاں دے سائے تھلے آ گئے نے. بجئنا ببضاعۃ مزجاۃ, اسی کھوٹے سکے لے کے آئے ہاں. تیسری مرتبہ کہنے اسی کھوٹے سکے لے کے آئے ہاں. فاوف لنا الکیل, سانو پھر اوہی پیمانے بھر بھر کے اناج دے, سانو پھر گلا دے. کہ ہن او جملہ بولیا جڑا حضرت یوسف علیہ السلام نو ایک خاص قدرت والو حکم ہویا. کی بولیا؟ وتصدق علینا, اسی مسکین لوگ اسی غریب مسکین ساڈے تے خیرات کر, ساڈے تے سخاوت کر, ساڈے تے خیرات کر. اسی مسکین ساڈے تے خیرات کر, ساڈے تے. ان اللہ یجزی المتصدقین. بھائی کہندے نے جناب یوسف نو کی کہندے نے؟ بھائی کہندے نے ساڈے تے خیرات کر, اللہ خیرات کرنے والیاں نو چنگا بدلہ دیندا ہے. ہن جناب یوسف علیہ السلام دی بارگاہ وچ لفظ نہ اگے نہیں بولے, اگے اپنی مسکینی دا ذکر نہیں کیتا. ہن بہتا قریب نے تیسری مرتبہ, کیونکہ دو مرتبہ کو چاکا اتر گیا. اس دربار دے گلیاں دا بول بھلیاں دا نشیب و فراز دا آداب دا پتہ چل گیا. تیسری مرتبہ آئے نے ہن اس علاقے دے کچھ لوکاں دا تعارف شناخت شہر دا پنجاں بوویاں دا دروازے دے نکلن دا داخل ہون دا طریقہ آ گیا. دربار دی ساری صورتحال ویکھ لئیے, جغرافیائی احوال ویکھ لے نے, دربار دا منہ کدھر ہے, دیواراں کیویں نے, تاجدار مصر کتھے بہندا ہے تے کتھے کیویں لوگ کھلوندے نے, خیرات لین والے کیویں کھلوندے نے, انعام لین والے کیویں کھلوندے نے, معافیاں لین والے کیویں کھلوندے نے, انعام لین والے. ہن سارا کچھ جان چکے نے, ہن سکھ چکے نے. ہن تیسری مرتبہ بہتا قریب آ گئے, اس صف دے وچ کھلو گے جہی صف دے وچ بہت اجڑے برباد بھکھے لوگ آ کے کھلوندے سن, اوتھے آ کے کھلوتے. ساڈے تے خیرات کر, توجہ فرمائی.
اللہ رب العالمین فرماندا ہے ہن جناب یوسف علیہ السلام بھائیاں نوں فرمان لگے حل علمتم ما فعلتم بیوسف واخیہ اذ انتم جاہلون او کچھ یاد جے او کچھ یاد جے تساں کی سلوک کیتا جی یوسف نال دے بھائی نال کچھ یاد جے کچھ یاد جے انکا لانت یوسف انت یوسف تو یوسف ہے قال انا یوسف وہذا اخی میں یوسف ہوں میں یہ راز بھی دسنا کہ ہوں میں پہچانیا کیویں یہ گل بھی دسنی ہے کیویں پہچانے پہلی دو مرتبہ کیوں نہیں پہچانے ہوں کیویں پہچانے انک لانت یوسف تو یوسف ہے قال لا یوسف وہذا اخی قد من اللہ علینا انہ من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین میں یوسف اے میرا ماں جایا بھائی بنیامین ہے ساڈے تے اللہ نے احسان کی اپنے صبر دا بعد میں ذکر کیتا اللہ دے احسان دا پہلے ذکر کیتا ساڈے تے اللہ نے احسان کیتا تے پھر وجہ کی بیان کیتی انہم یتقی ویصبر فرمایا جڑا پرہیزگار رہے او جڑا تقوی سلامت رکھے تے جڑا صبر کرے اللہ اپنے صابر بندیاں دا اجر ضائع نہیں کردا اچھا ہن اے راز سنو نہ پہچانیا کیویں اہل علم نے جو وجوہات بیان کیتیاں ایک تے اے وجہ اگے جنی وار آئے نے دور کھلوندے سن اج بہتا نیڑے ہو کے کھلوتے دوسری وجہ مولوی عبدالستار لکھدا ہے حضرت یوسف علیہ السلام اوہ پیمانہ دانے ناپن والا فرمایا تعارف تو پہلے تعارف تو میں او پیمانہ لے ساڈا سنو حقیقت جد پیمانہ وچ ڈانڈت آیا حضرت یوسف بھائیاں تائیں اے فرمان سنایا وہ دانے ملنے والا لوپا آ گیا آپ ہاتھ میں پھڑ کے فرمان دے نے بھائیاں نو حکم کرو تا ذکر تو ساڈا اس تھی پوچھے کوئی حکم کرو تا ذکر تو ساڈا اس تھی پوچھے کوئی حال بیان شکار سناوے جویں حقیقت ہوئی جناب یوسف ادھر روپا پھڑ کے کہنے نے او کنان وچوں آنے والے لوگوں یہ آنکھو تے پائی اے پیمانہ یہ تواڈا سارا قصہ سنائے حضرت یوسف چھڑی سنہری پائی اوپر ماری آنکھ بول خدا دے حکم دس حقیقت ساری نرم آواز کیتا اس پائی اس روکن کہتے نرم آواز کیتا اس پائی سننے اندر آیا
آکھن لگا نال یوسف دے پائیاں دغا کمایا اج لوہے دا برتن بولدا ہے پیا پتا چلیا نبی چان تے او چیزاں بھی بولدیاں نے جنہاں دی زبان کو نہیں یہ کھجوراں نو بلا سکدے نے پتھراں نو بلا سکدے نے یہ روڑاں نو کلمے پڑھا سکدے او پیمانہ بول کے کی کہندا ہے پیو دے کول یوسف نو بھائیاں بہت پیار کیتا سی پر باہر آ کر اس دے کارن قتل تیار کیتا سی باہر آ کر کھانا اس دا کتیاں اگے پایا پانی اس دا گیا نصیب کوزا پن وگایا سخت تماچے یوسف تائیں او پیمانہ بولدا ہے پیا باقی سارا مجمع چپے پیمانہ کہندا سخت تماچے یوسف تائیں منہ تے وسن لگے شانو چہرہ کیوں کر تیرا بھائی پوچھن لگے وہ پیمانہ بول دے ایک ایک گل نے شروع کی تھی جویں کھوچ سٹیا جویں رسی کٹی جویں تاجر آئے جویں انہاں کھوچ ڈھول لٹکایا کیویں باہر کڈیا تے پھر کیویں بھائی واپس آئے تے کیویں انہاں سخت وعدہ نکالیا کیویں تاجر ڈرے پھر کیویں انہاں سودا کیتا پھر کیویں ویچیا تے پھر کیویں ہتھی پیری زنجیراں ہتھ کڑیاں پیڑیاں لوائیاں تے کیویں وہ سارا منظر جدوں بیان کر دینا پیا پیمانہ تے رب العالمین دا حکم آ گیا بس کر یوسف نہ کر بس کر یوسف نہ کر گرمی اج بہت عدالت ہوئی دیو زیارت ہن بھائیاں تائیں دیر نہ کر ہن کو قالو انک لانت یوسف جدو اینی گل کردیاں منہ تو کپڑا ہٹایا کہنے لگے تو یوسف ہے کھالانا یوسف وہذا اخی میں یوسف آئے میرا ماں جایا بھائی بنیامین قد من اللہ علینا رب العالمین نے ساڑھے تے احسان کیتا انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین فرماند نے بھائیو کلا میں ہی نہیں جیڑا بھی تقوی اختیار کرے جیڑا صبر کرے اللہ اپنے پرہیزگار تے صابر بندیاں دا ثواب کدی برباد نہیں کردا اللہ کدی ثواب برباد نہیں کردا اللہ کریم کدی ثواب ضائع نہیں کردا ہن جناب یوسف علیہ السلام بھائیاں دے نال تعارف ہو چکے ہے ہن گردناں جھک گئیاں جدوں یہ سنیا یوسف اپنی کیتیاں ہوئیاں ساریاں کرتوتاں یاد آئیاں وہ جو پیمانے بول بول کے سارے نقشے کھول دیتے ہن ویکھیا سامنے اوہی بھائی ہے جدے تے ظلم کمائے نے تے ہن اکھاں سامنے نہیں ٹھہر سکیاں زمانے دا جریدہ گواہ جنے جرم کیتا ہوئے اکھاں چپ کے گل نہیں کر سکدا اج بڑے بڑیاں وارداتاں کرنے والے فوراً کیوں پڑے جاندے تفتیش تحقیق کرنے والے بھی آنکھ تک نہیں پا سکتے بار بار آنکھ نہیں ہے نا بار بار آنکھ چکے گی آنکھ اٹھ نہیں سکتی تفتیش کرنے والا تے کیسے گل تو پھڑ لیندا ہے کہ جدی آنکھ نہیں چڑھدی میرے سامنے کوئی داج کالا ہے یہ مجرم نہیں تے مجرم دا واقف کار ضرور ہے اللہ رب العالمین دا قرآن فرماتا ہے جدو گردناں جھک گئیاں ادھر کریم نے
قالا لا تثریب علیکم اليوم، میں میرے ویرو سر نیویں کیوں کیتے جے، سر چک لو، جاؤ میں سارا کچھ معاف کیتا ہے. یا کم رب العالمین تواڈے سارے گناہ معاف فرمائے. اللہ رب العالمین تواڈے سارے گناہ معاف فرمائے. بے شک وہ بخشنے والا مہربان رحیم ہے. ہن جدوں سر چک اٹھ گئے، جدوں معافیاں مل گئیاں، رب العالمین دا قرآن فرماندا ہے ہن اس ویلے جدوں تعارف ہو گئے، واقفیتاں ہو گئیاں، ہن آپ فرماندے نے میرے والد گرامی دا کی حال ہے. ہن جدوں حالتاں دسن لگے، جس دن دا یوسف ہتا تیرے نال ظلم کمایا، اس دن تو بعد جدوں اسی اج تیسری مرتبہ آیا، سانو پیدا کرنے والے رب دی قسم، باپ یعقوب علیہ السلام جدوں بات کرنے واسطے منہ کھولیا ہے، انہاں دے منہ وچ پہلو یوسف دا نام آیا ہے. اور گلاں بعد وچ آئیاں نے، پہلو یوسف دا نام آیا ہے، پہلو یوسف دا نام آیا ہے. اور گلاں ساریاں بعد وچ پیارے یوسف علیہ السلام دی بارگاہ جدوں یہ صورتحال دسی جا رہی ہے تے آپ فرماندے نے اچھا اور سناؤ. عرض کیتا رو رو کے باپ دیاں اکھاں دی بنائی جواب دے گئی ہے، یعنی دھندلاہٹ آ گئی ہے. ایتھے مسئلہ سن لو، کوئی نبی نبینا نہیں ہویا، کوئی نبی اللہ نے جن نبی رسول بھیجے نے کوئی نبی نبینا نہیں. یہ مطلب پیدائشی نبینا نہیں. بعض انبیاء نو بعض عوارض دی بنا تے بنائی چ ضعف آیا، کمزوری آئی. جناب یعقوب علیہ السلام دی اکھاں چ دھند آ گئی، بنائی بالکل ختم نہیں ہوئی، دھندلاہٹ آ گئی. وہ بھی جدوں یوسف علیہ السلام دے جسم نہ لگنے والی وہ جنتی قمیض، آپ فرما دینے اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی یأتی بصیرا واتونی بأہلکم اجمعین. ایک قمیض وہ سی جڑی آپ نے تویز بنا کے یوسف دے گل چ پائی، جڑی اللہ نے ابراہیم علیہ السلام جدوں اگ وچ پھینکیا نمرود نے تے جبریل لے کے آئے سن جنت وچوں قمیض. اس قمیض دے بڑے کمال سے وہ قمیض آپ جسم اوپر والی قمیض اور جبے دے نیچے وہ قمیض پہنتے سن، جویں اکثر لوگ قمیض دے نیچے بنیان پہنتے، اس طرح وہ بدن دے نال چمٹائی رکھتے سن یوسف علیہ السلام. اب خلوت خانے چ گئے، اوپر والی او مبارک چادر جبا اتاریا، قمیض اتاری، نیچے تو وہ قمیض اتار کے طے کی، پھر اوپر کپڑے پہن لے. سپاہیاں جو سامنے آ کے فرمایا میری قمیض لے جاؤ میرے باپ دے منہ تے پاؤ، بنائی بالکل اسی طرح علی وجہ الکمال ہو جائے گی. فلما جدوں ادھروں قمیض بھیجن لگے تے آپ دا بھائی حضرت یہودا دیاں چیخاں نکل گئیاں، بھائی جان جدوں ادھی صدی پہلے تہاڈی قمیض خون چ رنگین کر کے باپ دے سامنے کھڑی سی، ادو بھی میں اپنے ہاتھ وچ پھڑی سی، وہ قمیض بھی میں لے کے گیا سا. جڑی قمیض تو ہجر فراق دے صدمے شروع ہوئے سن تے اج خوشیاں دا ویلا ہے تے اج بھی یہ شرف مینوں دیو تاکہ میری وہ کمی کوتاہی اللہ معاف کر دے. ہن جناب یہودا دے ہاتھ قمیض پھڑا دتی گئی. ہن جدوں قمیض لے کے آپ شاہی فوجاں دے نال قافلے دے نال جدوں چلے مصر وچوں چلے، سنو جو فرمائیو غور کریو، ادھروں چلے کہ رب العالمین دا قرآن فرماندا ہے فلما فصلت العیر، جدوں قافلہ مصر تو تھوڑا دور ہویا ادھر جناب یعقوب علیہ السلام اپنے پوترے پوتریاں نو کٹھیاں کر کے تے فرماندے نے لا جد ریح یوسف لولا ان آپ اپنے پوتریاں پوتریاں نو کٹھیاں کر کے
آپ انہوں نے جمع کر کے فرماندے نے، توجہ کٹھیاں کر کے فرماندے نے، بے شک یعنی کوئی ایویں جھولا نہیں پیا، بے شک جڑا یہ لفظ بولے گا اللہ کریم بھی اور یعقوب علیہ السلام بھی خوش ہو جائیں گے۔ فرمایا بے شک لاجد ضرور ضرور میں پانا پیا، مینوں آندی ہے پئی یوسف دی خوشبو، مینوں یوسف دی خوشبو آندی ہے پئی، لولا تفندو جے کدی یہ نہ آکھو کہ بابے ہوراں دا دین چل گیا ہے، یہ نہ آکھو بابے ہوری بہتے وڈیرے ہو کے تے ایویں چلیاں گلاں کردے نے۔ فرمایا پوتریاں نو پوتریاں نو یہ نہ آکھو بابے ہوری وڈیرے ہو کے اس طرح دیاں چلیاں گلاں کر، یہ نہ آکھو یہ نہ آکھو تے میں آکھنا وا کہ مینوں یوسف دی خوشبو آندی ہے بھائی۔ قالوا تاللہ انک لفی ضلالک القدیم۔ پوترے پوتریاں کہن لگے دادا جی تسی پرانی محبت دے خیال وچ اینے زمانے بیت گئے جنوں بگیاڑ کھا گئے، انہاں تے جویں سنیا اویں بولنا ہے، انہاں نوں تے نہیں پتا ساڈے باپ نے ساڈیاں چاچیاں تایاں کی کیتا ہے، پوتریاں پوتریاں نوں حقیقت وہ کہندے نے دادا جی جنوں بگیاڑاں کھادیاں ادھی صدی بیت گئی، کتھے او دی خوشبو تانوں ایویں چیتے اوندے نے پے وچھڑیاں یاداں یاد اوندیاں نے پئیاں۔ فرمایا میں پہلو واقعہ دی یہ نہ آکھو بابے ہوراں دا ذہن چلیاں گلاں کردے تے میں بے شک پکی گل کرنا، میں یوسف دی خوشبو اوندی ہے پئی۔ تے مولوی عبدالستار کی کہندا ہے حجرے اندر وچ دلگیری، حجرے اندر بیٹھا حبیب غفاری بعد صبا خدمت وچ آئی لے کے خوشبو پیاری۔ اسی تکے منن والے اللہ منن والے چ رکھے۔ مولوی عبدالستار کہندا ہے وہ کی کہندا ہے، وہ کہندا ہے نال خوشی دے مجلس اندر تے خبراں غیب سنائیاں، اج پیارے سجنا والوں سانو سرد ہواواں مجلس اندر نال خوشی دے خبراں غیب سنائیاں، اج پیارے سجنا والوں سرد ہواواں فلما ان جاءه البشیر القاه على وجهه فارتد بصیرا۔ جدوں خوشخبری لے کے آنے والا پہنچیا فوجاں نو پیچھے چھوڑ دیتا، خدمتگار قافلے نو پیچھے چھڑ دیتا، خوشی نال آپ دا بیٹا یہودا پہنچیا۔ جدوں قریب آ کے آوندیاں نال یوسف علیہ السلام دا کرتا باپ دے منہ تے پا دیتا۔ اللہ کریم فرماندا ہے بنائیاں 18 سالاں دی جوانی والی عمر والیاں واپس آ گئیاں۔ جدوں روشنیاں آئیاں آپ ویکھیا پتر پوترے تے پوتریاں سامنے جمع نے، سینکڑوں دی تعداد وچ سامنے جمع نے۔ آپ کی فرماندے نہیں علم اقل لکم، یہ ایت سن کے بھی دل نال بولنا ہے تے ترجمہ سن کے سبحان اللہ دی چھال آوے۔ آپ نے فرمایا قال علم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون۔ جو
جو ہی بنائی جوانی والی عمر والی واپس آ گئی تے نال پہلی گل کیتی فرمایا پوتریو پوتریو او میں نہیں سا کہندا تانوں کہ جو میں جاننا وا تسی نہیں جاندے ایمان نہ دسو جے سوچنے سمجھنے کی صلاحیت باقی ہے تو سوچ کے دسو اجے بھی کو واقعہ یعقوب نو پتہ نہیں تے بے ایمان نہیں آپ نے تے استفہامیہ جملہ بولیا الم اقل لکم کیا میں نہ کہتا تھا تمہیں کیا میں نہ کہتا تھا تمہیں انی اعلم من اللہ ما لا تعلم جو میں جانتا ہوں وہ تم نہیں جانتے علم ہونے کی نشانی ہے کہ بے علمی جناب یعقوب تے اپنے نام نال او جملہ بول دین جڑی اللہ دی صفت یہ تے اللہ نے فرمایا فرشتیو او دسو نام ان چیزاں دے یا اللہ سانوں نہیں پتہ او فرشتیو میں خلیفہ بنان لگا یا اللہ بڑی لڑائیاں کرے گا قتل کر میں جو میں جاننا تسی نہیں جانتے یہ تے اللہ دی صفت تے اللہ دی صفت یعقوب بولنے میں جو میں جاننا تسی نہیں جانتے انی دیر نو دیگر بیٹے بھی جمع ہو گئے تے دیگر افراد جڑے خدمتگار آئے نے میلہ لگ گیا حضرت یعقوب علیہ السلام دے ویڑے وچ تے بڑیاں چاواں تیاریاں نال ایک ڈولی تیار کروائی سی یوسف علیہ السلام نے اے دے وچ میرے باپ نو بٹھا کے لیاونا ہے واتونی بیاہلکم اجمعی وہ بھی غیب دیا خبراں دین دین اسے بہ کے مصر بھیج روشنی واپس لوٹانی قمیض پاؤ منہ باپ دے منہ تے روشنی واپس لوٹانی اکھاں ٹھیک ہو جانی ہے پھر میرے کو لے کے آؤ سارے گھر بار نو سب نو لے کے آؤ سارے نو لے آؤ پورے دا پورا ٹبر مبارک لے کے آ جاؤ ابراہیم یال اولاد سارے نو لے کے آ سب نو لیاؤ پاک یعقوب نبی دے کارن عجب اماری آئی اماری ڈولی میں کریں جڑے جواہر موتی جس زینت حق نہ کائی جدوں سواری کرن لگا او حبیب یگانا جبرائیل فرشتے تائیں آیا حکم ربانا قسم نورانی جنت وچوں ڈاچی حسن سنگاری ساڈی طرفوں ساڈے دوست کارن او لے جا جلد سواری ادھر ایک قافلہ روانہ ہویا سنو حقیقت منزل منزل سنو حقیقت منزل منزل نبی روانہ ہویا نیل کنارے اوپر آیا آ کر آن کھلویا ادھر آپ دریائے نیل سے پہنچ گئے ادھر حضرت یوسف فوجاں تائیں دیتا حکم تمامی استقبال نبی دے کارن ہون پیش سلام ہزار سوارا اول کیتی جلد تیاری ہیٹھوں نہ دے عربی گھوڑے
سنو حقیقت ساری کہ باپ بیٹے دی کرن زیارت اتے نوری فوجاں ادبوں چار چفیرے جنا صفاں بن بکھائیاں میلا ویکھن ملک نورانی میلا ویکھن ملک نورانی جنہیں میل نبیاں دور ہومن لگا اج فضلوں درد فراق دلاں دا وہ 30,000 فوجاں جدوں نیڑے آئیاں توجہ اے لشکر ہے کس دا حضرت نے فرمایا آکھن لوگ پیارا یوسف طرف تو ساتھی آیا لیکن آپ پہلو ڈائریکٹ نہیں آئے پہلو 30,000 لشکر بھیجے سلام کرام 30,000 دا لشکر بھیجے پھر ہور فوجاں آئیاں نے سلامیاں کرن تے پھر کی ہویا اس کے پیچھے زنا تمامی عورتاں جو سب عزت داراں خدمت اندر نال زلیخا آئیاں نے کو کا ہوں کیونکہ پاک زلیخا ام المومنین مصر دیاں ساریاں ایمان والیاں خواتین کہندیاں امی جی ام المومنین سانو اس پاک ہستی دا دیدار کرواؤ جنہیں یوسف ورگا پتر جمیا ہے جڑا باپ ہے یوسف دا سانو دا دیدار کرواؤ تے آپ لے کے آئیاں تے جدوں قریب منظر آیا حضرت زلیخا سواری بٹھان دا حکم دیتا ہماری تو باہر نکلیاں تے گردن چکا کے سلام عرض کیتا آپ فرماتے نے بی بی کون ہے اجے جناب یوسف نہ ملاقات نہیں ہوئی اے بی بی کون ہے فرمایا تواڈے یوسف دا حرم ہے فرمایا اے جنے نبیاں دا ادب کیتا ہے جنت چل کے دے قدماں وچ حاضری دے گی اور ہون پھر کی ہویا ہون ایک پاسیوں ویکھیا تے دوسری طرفوں دو شہزادے سراں تے سونے امامے بننے ہوئے نے انج لگدا جویں چن تے سورج دوویں کٹھے ہو کے سفر کردے نے پئے او دوویں فوجاں دے دھرمن قریب آندے نے پئے جدوں قریب آئے انہاں ہاتھ وی چومے حضرت یعقوب علیہ السلام دے دامن نو پکڑ کے اکھاں تے رکھیا فرمایا ہن جو کہ بنائی لوڑ چکی ہے فرمایا شہزادے کون نے اس میرے یوسف دا ہو بہو نقشہ کتھوں اترا ہے عرض کیتا تواڈے یوسف دے لختے جگر نے آپ دستاراں چومدے نے پے انہاں دے متھے چومدے نے پے تے گویا اے فرماندے نے او میرے پوترے او یوسف دیاں جدائیاں مینوں بھول جاندیاں جے کدی تسی میرے سامنے آ جاندے وہ نقشہ ہن اس تو بعد 40,000 مصر دے درویش علماء فقہا ہن بزرگ آئے نے جبیاں کبیاں والے جنہ جناب یوسف دی بارگاہ درخواست پہلے دائر کیتی سی جناب سانو اس پاک پیغمبر دا دیدار کرن دا موقع شہروں باہر جا کے ملے اسی پیدل چل کے قدم بوسی کریے اس پاک پیغمبر دی جنہیں یوسف ورگا پتر جنے ہے جڑا اسحاق دا پتر ہے جڑا ابراہیم خلیل اللہ دا پوترا ہے ہوں جدوں یہ سارے منظر ویکھے تے یعقوب علیہ السلام کی فرماندے سوچو ہے تانگ جنا دی نین روائے
او ہور سارے ہوندے پے یوسف کتھے وے تانگ جناں دی نین روائے مار ہجر دی کہانی جس دی اکھیاں ترسن او کتھے ہو چن اسمانی تاج جنا دی نین روائے تاج جنا دی نین روائے تے مار جردی کہانی جس دی اکھیاں ترسن او کتھے ہو چن اسمان جس دی دید نو اکھیاں ترسن او کتھے ہو چن اسمان ادھر لشکر آپ نے پہلوں بھیج دیتے حضرت زلیخا بیبیاں نو لے کے خدمت میں سلامی دے چکیاں نے صاحبزادے اپنے دادے محترم کی زیارت کر چکے نے 40,000 میں سردے درویش کے علماء قدم بوسی کر چکے نے کہ ہن کئی لاکھ فوج دے جھرمٹ وچ تاج سنہری سر تے پایا تے لال جواہر جڑیا عالم دی روشنائی کارن او مصروں سورج چڑھے حمد کر یوسف پڑھ بسم اللہ حضرت یوسف قدم رکابے پایا روشن ہو کر چند فلک دا مصر باہر جبرائیل فرشتہ اس دن جدے دل کی مان روشن ہے گل سن کے وہ دل خوش ہو جائے گی جبرائیل فرشتہ اس دن او واگو خدمتگاراں او واگو پکڑ یوسف دا گھوڑا ٹردا نال پیا تے ہن جدوں آمنے سامنے تھوڑا فاصلہ رہ گیا پہلوں کی دی نظر پئی پہلوں یوسف دی نظر پئی کہ یعقوب دی نظر پئی سلام پہلوں کنے کیتا باپ نے کیتا یا بیٹے نے کیتا سنو خوشبوؤں پہلے آ چکیاں نے خبراں پہلے دتیاں جا چکیاں اے مڈ قدیم تو نبیاں دی شان ہی ہے یہ خوشبوؤں والا ذکر انہاں دی یاد ذہناں وچ خوشبوؤں پر اکھاں چ ایمان دی چمک لے آوندی دلاں وچ محبت دے جذبے ابھر آندے فرمانبرداریاں دے جذبے تازہ ہو جاندے ایمان نہ دسو جنہاں دا ذکر سن کے محفل انج لگدا جویں دنیا چ نہیں جنت تے بیٹھے ہاں جنہاں دیاں یاداں صدیاں بعد بھی انیاں نور والیاں نے کہ جے انہاں دی محفل دے وچ بندہ بیٹھا ہوے تے پھر کتنا کچھ نور آوے غریب بندہ سی نا نبی پاک دی بارگاہ چ اتنی زوجت ابنت یا نبی اللہ بیٹی دی شادی دا پروگرام محب ان تو انہاں نہیں تے کوئی مدد شدت کرو تو میں مائن دی شے اس ویلے تو اور کوئی انتظام نہیں ولیکن اتنی بکرورت واسعت راس تو کھلے منہ والی شیشی کے لیا وعود شجرت درخت کی لکڑی ملی وہ شیشی لے کے کار بازوں کا کپڑا اتنے کی پسینہ پونج کے شیشی چ پایا مرغ ابن اپنی نو بیاتا بچی نہ دے دے سلامتی لال کہندے نے او کرانا جدوں او خوشبو پسینے والی سرکار دے پسینے والی خوشبو وہ لڑکی اپنے جسم تے ملدی سی نا
اہل المدینہ صرف ایک گھر نہیں، دو گھر نہیں، ایک گلی نہیں، پورے مدینے دے گھر خوشبو رہنا کرتے سن۔ کیویں قریب آئے؟ اول حضرت یوسف ڈیٹھا، پہلو نظر یوسف دی پئی، اول حضرت یوسف ڈٹھا باپ پیارا دور، موڈے نال یہودے لایا، کمزور سن نا انہاں دا اپنے موڈے تے رکھ کے تے اپنا ہاتھ گردے تے نال چلان دے، موڈے نال یہودے لایا زیبا صورت نور، حمد کر حضرت یوسف تے جلدی قدم اٹھایا۔ اگلے جملے تے جڑا دل دی خوشی نال اچھی سبحان اللہ آکھے گا بڑی جلدی کعبے دی زیارت ہوے گی، پر شعر پھر سنو، حمد کر کے پھر حضرت یوسف جلدی قدم اٹھایا، او بیت اللہ جویں حاجیاں مر کے نظری، اج بھی جدوں کوئی حاجی عمرے واسطے جائے سوکھی حاضری اج بھی نہیں ہوندی، پر ادو جدوں پیدل لوگ چلتے 6 مہینے سال پیدل سفر کرتے مختلف علاقے دی ہواواں تے پانی تے بیماریاں تکلیفاں چل کے مر کے ڈگ کے اٹھ کے جدوں سال دے برابر صبر کر کے تے مشکلاں چل کے جدوں پہلی نظر پیندی سی، حمد کر پھر حضرت یوسف جلدی قدم اٹھایا، او بیت اللہ جویں حاجیاں دا، آکھو بیت اللہ جویں حاجیاں دا، انج نہیں اونچی آواز آئی، بیت اللہ جویں، ایک باری تے خوش کر دیو جن بندے بیٹھے کھل کے کہہ دیو بیت اللہ جویں او مر کے نظر آ۔ ہن رب العالمین دی بارگاہ حضرت یوسف علیہ السلام نے پوچھا جبریل نال، جبریل میں کوئی بول کوئی قدم اپنے مولا دی مرضی تو بغیر میں قدم چکیا نہ بولیا نہ پردے کھولے، جبریل ہن تو دس میری مرضی کی ہے؟ پہلو میں سلام آکھاں کہ میرے باپ نے آکھا، جدو ادھر قریب آ رہے نے جبریل عرض کیتا اے شاہ حسینہ نے عالم، اے دنیا دے حسینہ دے بادشاہ، اج رب العالمین فرماندا ہے تسی پہلے چپ رہو، اپنے وڈیرے باپ نو جنہ ہجرت دے صدمیاں چنہ عرصہ گزاریا انہاں کولوں سلامتی دیاں دعاواں پہلوں لے لو، تسی پھر جواب دینا ہے۔ ہن جدوں آمنے سامنے آئے، جدوں ایک قدم رہ گیا درمیان وچ دوناں دے بازو کھلنے واسطے حضرت یعقوب علیہ السلام دی زبان تو کیڑے لفظ نال سلام ہویا، او لفظ سنان لگا کہندے نے السلام علیکم یا مذہب الاحزان، او غم دور کرن والیا تیرے تے سلام ہوے، او میرے صدمے مکان والے، او میریاں ہجر دیاں کالیاں راتاں نو ختم کرنے والے،
اچیاں سواریاں ماریاں بھیج کے اپنا دیدار دا موقع دین والیا، میرے غم مٹان والیا، میرے ہجر دے صدمے ختم کرن والیا، اے مصر دے شاہ تیرے تے سلام ہو، میرے ہجر دے صدمے مکان والیا، میرے غماں نو دور کرن والیا تیرے تے سلام ہو۔ حضرت یوسف علیہ السلام نے کیڑے لفظاں نال جواب دیتا، وعلیکم السلام یا ابل فرحان، اے خوشیاں والیا تیرے تے سلام ہوئے، اے خوشیاں والیا تیرے تے سلام ہوئے۔ ہوں جدوں گلے ملے نے تے مل دیا نال دونوں تے غشی تاری ہو گئی، جدوں ہوش آئی ہے کنی دیر دونوں دی زبان چ کوئی لفظ نہیں نکلے ہو سوائے سلامتی دے نہ لفظاں تو ہور گل کسے نہیں کیتی، کسے نے اور گل نہیں کیتی۔ کی کیفیت اس ویلے بنی ہوئی ہے جدوں ملاقات ہوئی ہے، ہجر دیاں جدائیاں بیتیاں راتاں دے سارے لمحے گناہ نو یاد آوندے نے پے تے بے قراریاں نال ہور آنسو جاری ہوندے نے پے تے ادھر رب العالمین نے فرمایا پیارے یعقوب سانو پکار دے رہے ہو قدم قدم تے، اج محبوب پتر نو مل دے ہو پے، ذرا ایک نظر اوپر بھی اٹھا کے دیکھو، ایک نظر اوپر بھی اٹھا کے دیکھو۔ حضرت جناب یعقوب علیہ السلام نے باواں یوسف دے گلے وچ پائیاں ہوئی ہیں، ہاتھ اوپر نظر اوپر کیتی، ویکھیا سات آسماناں دے سارے فرشتے تے سارے حوراں ادوں بہتیاں خوشیاں مناندے نے پے جڑیاں زمین تے منائیاں۔ اتھوں نال کھڑیا دربار وچ ورافع ابویہ علی العرش، قرآن فرماتا ہے یوسف علیہ السلام نے اپنے باپ نو تے اپنی ماں نو، اتنے ماں قرآن نے خالہ نو کیا، یعنی آپ یعقوب علیہ السلام دی اور زوجہ سی، اور اس دور وچ خالہ نال نکاح ممنوع نہیں سی، او نال قرآن انہوں نے کیا ماں اور باپ۔ اللہ کریم فرماندا ہے جناب یوسف نے دونوں اپنے عرش تے بٹھائے تے بیٹے چار چفیرے کریا پا کے نا تے اتحیات دی شکل تے بیٹھ گئے وخروا له سجدا۔ ہن یوسف علیہ السلام نو باپ نے بھی سجدہ کیتا، یوسف علیہ السلام نو ماں نے بھی سجدہ کیتا تے سارے بھراواں جدوں سجدہ کیتا، سجدہ کر کے سر چکیا کیونکہ اس شریعت تعظیم سجدہ جائز سی، ہن تعظیم سجدہ جائز نہیں، اودوں جائز سی۔ جدوں سجدے تو سر چکیا تے جناب یوسف فرماندے نے ابا جی ھذا تعویل رؤیا، اے او تعبیر اس خواب دی جڑی میں آدھی صدی پہلے ویکھی سی۔ ابا جی نہیں رہی تو احدا عشرا کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ ابا جی میں خواب ویکھیا چند بھی سجدہ کرن دیا، سورج بھی کرن دیا، تارے بھی 11 تارے کرن دے نے۔ ابا جی وہ خواب دی تعبیر، سورج بھی جھک گیا یعنی یعقوب علیہ السلام، چاند بھی جھک گیا یعنی آپ دی ماں، اور 11 تارے آپ دے بھائی سمیت بنیامین دے سجدہ کر دینے پہ۔ سب خلق تھی بد جگرا ہوندا رب دے رسولاں دا۔ اللہ انہاں کریماں دے ذکر دے صدقے ساڈے تے کرم فرمائے۔ واخر دعوانا محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور
آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656 299۔